نحمده ونصلي ونسلم على
شک کل کائنات جنا ظفر خدا محبوب بنائے ول آپا کس کیا بات جنا ظفر خدا کیا بات کفر دے آئرے حلال پائے دن باغ رتو کے پھلنا پائے گن ہاتھ جو زفر نورانی لگن رات دچھڑیاں بلن پائے گن ذوق نوا کر پیدا دے دے قرب تتے کر قیدا دے دے پاک ملاد مناوے جڑا قبرے دے وچ فیدا دے دے نیکی تلے تحالی اتے وجد تلے کمالی اتے وہ وہ عشقہ اتین فیصلہ جو کعبہ تلے بلالی اتے حمد و صلات دیوان دعا ہے اللہ تعالیٰ توڑی میری حاضری ببرکت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آمد حاضری کو قبول و منظور فرماوے عزیز محترم ملک محمد صادق صاحب اور انہوں نے برادران حسب دستور اس دفعہ اپنے نبی دی آمد جشن منائے دیکھو محفل میلاد آدھے آئے ببرکت مہینہ ربیع الاول شریف دا بزرگان دین فرمے دے جتا ملاد پڑھی جے میں اکثر سٹے تو گفتگو کرے دا ہونا ہے بزرگان محبت بھرے پیغام ہے کہ وال آپ تھوڑے جو جاگ جے مہوں جو اے حضور دا ذکر کتنا شان والا ہے وہ فرمے دے جتا جڑی دھرتی تے ملاد دی محفل ہوئے بھئی گرد و نواح دی دھرتی کو مبارک نے دیئے مبارک ہوئی آج تیرے ہوتے آقا دا ملاد پڑھی گئے میں سکھ دی پیاں دھرتی دا چپا چپا حضور دے ذکر سوان کی پہ سکھ دے کہ اسا خوش قسمت اشرف المخلوقات ہیں انسان ہیں جو کرم تھی پہنے سونے دے ذکر سنا سنا وردہ اللہ موقع بخشے دے یارو خوش تھے کرو اپنے مقدر پہ قبلہ بزرگو حضور دا صدقہ علماء حضرات موجود ہیں میں الحمدللہ ملک دے چارے صبح دے وینا ای ہو جی جائی دے وینے ہیں اگر ہی دورے تھی بندے غسل دے وڑا واسطے تلاش کرے نفس پر میت کو غسل دے وڑا بندہ نہیں لبدا ای ہو جی لوگ ہیں دے حضور دے ذکر سوڑ واسطے ترس دے موقع نہیں بندہ اپا خوش قسمت ہے اہل علاقہ ای دھرتی درخیز ہے اتا وڈے وڈے بزرگیں قطع بڑی تے کہ وقت اللہ نے وہ ہیرے پیدا کی تن جیسے حضرت قبلہ استادیہ میرے کل لفظ رہی علماء غلام سرور صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دیا جوان جائیں او پیغام دیتے او سونا دھرتی تے بیتے نبی دے دین دا درس دیتے یہ فائز جاری و ساری ہے وقت کرم تھی پائیں ای علاقے دوتے اللہ ایک ہیرہ بھیجے حضرت قبلہ استادیہ مقاری محمد عبدالستار نعیمی صاحب دامت برکاتم العالیہ دی صورت کو مجاہد میں اکھی نالو بندے کو نکے ہیں کہ گوڑے تے بیتے تنی تے قرآن پڑھے نا مارا مارا گھنٹے بہے کے جرا قرآن تو صرف سبحان لینا اللہ ہوتا اللہ اکبر جنہیں رات دے جگارے کا
کٹ کے اور کس ٹائم بھی انہاں دی عادت ہوے نہیں پئی ہے اپ کلاس اجمادن صبح دی نماز تو پہلے تقریبا کثرت نال طالب علم سبق سنا تے فارغ تھی وین ہودن اللہ انہاں دی صحت علم وچ برکتاں بخشے وت نے ایسے شاگرد پیدا کیتن اور اپنے بیٹے کو ہی مصطفی دے دین نصیبائی بنا دے اور کوئی ادے ڈگری ہوون سارے پیسے کماون والے بیٹے ہوون بڑے پروٹوکول ہوون پر او بندے اپنی پونجی ول اپنے ادارے وچ بہا دیتی ہے میرا حدیث دے درس پڑھا رہی ہے اللہ ای ادارے کو آباد شاد رکھے اور میرے بھائی ملک محمد صادق صاحب انہاں دے برادران جنہاں بڑے خلوص نال کیونکہ میرا تجربہ ہے جڑا بندہ غریب ہوندا نا اودے اندر خلوص بڑا زیادہ ہوندا ہے اپنی طاقت دے مطابق طاقت کو بھی ود چڑھ کے حضور دے نام تے تمام کر دے کہ پچھلی دفعہ ہی میرا دل سکتا گئے بندے کو اپنی غلطی دا احساس ہونا چاہیے دے میں پریشان رہ گیا ان ساتھی گواہ رہ گیا میں کہ میں آیا تو ہاں پیا پر میرا دل اتنا پریشان ہے جی حد کیا نہیں کیا پتہ کہ نہ صدقہ ہے اسا کوئی اس طرح دے شانہ ملے کہ اسا سونے تے نہیں سی جو ساڈے نال پیار کرے نے تے اکھی جو ہنجو بات ہے اگر کاری سے میں ٹائم تھوڑا دتی ارمان رہ گیا یقین کرے سو پر رسول تے بیٹھا قبلا مفتی محمد سلیم صاحب میں اج محفل قربان کر چھوڑیے معذرت کی تیم تے میں کہ جو میں مت لیٹ تھی اج تو انہاں دا دل نہ دکھ ونے میں محفل چھوڑیے پر دے خلوص دی خاطر حاضر تھی گیا انہاں ول میں کو کہ چلو دو بجے تک میں کہ حاضر میاں چلو دو ہی وجہ چھڑے دے ہیں تو سب تھکے تھکے نہ بیٹھے تیرے میں کڈو سارے پیچھے کے بیٹھے ہیں ماشاءاللہ آئے کھڑے ہوئے باہر ہوں اے میرے بھرا نوجوان بیٹھے ہیں میرے بھائی کاری اللہ دی تچسی سے بھی انتظار ہے ہن میں کو زیارت کر یہ فرمانے میں اندا پیا اپ ہی تشریف لینا ہے سٹیج دی زینت میرے پیر بھائی حضرت قبلہ علامہ قاری مفتی محمد سلیم سعیدی صاحب اور میرے برادر مکرم علامہ قاری رحیم بخش بہلوی چسرا لکھ سبحان اللہ سبحان اللہ یہ مجاہد ہے اسا لوگ ہیں جڑے تا اسا کو اپنا پتہ ہے لیکن میں میری جڑی طبیعت ہے میں نا جڑے ادارے چلن دے پین ادارے چلو کچھ دے ہونا انہاں نال محبت اسا کرو چا جڑے دین دا کام بیٹھے کرے نا او تڈی تے بہ تے پکوں دے دل کرے دے سب شے خطاب کرے دے پین ماشاءاللہ سونا خطاب ہے اللہ انہاں دے ادارے کو کامیابی او کامرانی عطا فرماوے اور مجمع وچ میرے بھائی جان حضرات علماء دا جلوا ایتھے موجود ہے پیا میں نا مناظرہ نا مفتیاں اور استادے نا جوتے جوڑے جڑا سبق سنے سا کوشش کرے سا یا قرآن ہوئے یا سونے نبی دا فرمان ہوئے انشاءاللہ ذمہ داری نال پڑھ سا لیکن دل نال پڑھ سا تے تسیں دل نال سن سو قاری صاحب محمد سلیم صاحب آپ ہی پوری توجہ نال مہربانی کرے سو سٹیج دے اوتے پوری توجہ دے نال جڑا لازم مہربانی کرے دے فقیر نال میں دل لا بسو تاکہ اے سونے دا ذکر میں سونے تے میری ایک طبیعت میں کیا کراں میں اپنے بس کہ نہیں اگر ہمسایا پہ کو داد نہ دے تے میں نہیں پڑھ سکدا بھاویں جے دے دا بھی پڑھانا ہوے پیا ہمسایا تکڑا ہوے نا حضور دے نوکر یہاں اپ سارے پیر بھائی بھاویں سیدیاں ہیں بھاویں فریدیاں ہیں بھاویں مہرویاں ہیں توجہ ہے سبحان اللہ ہاتھ اکے سونے دے ہاتھ کیا کھڑے سارے دا اکے در دے نوکر ہیں آؤ اج دی بابرکت ذکر خیر حضور دی سخاوت دا ذکر خیر کرنے ای آیت مقدسہ وچ اللہ نے حضور دے جود و سخا دا ذکر خیر فرمائے ساری کائنات کو وڈا سخی اللہ ہے اللہ تو بعد کائنات دے وڈا سخی سونا محمد رسول اللہ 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 خالق کائنات اللہ وحدہ لا شریک نے قرآن مقدس دے اندر محبوب دے جود و سخا دا ذکر فرمایا ہے سنو اللہ بڑی تلاوت کرنا ثواب بھائی محمد صادق دے والد ملک پیر بخش مرحوم درو کو ثواب پہنچاوے تو آمین آکھنے فرمایا بسم اللہ الرحمن الرحیم و اما السائل فلا تنہر استاد محمد شوکت سے پڑھ سے پوری توجہ چلے ہو طبیعت بڑا سرے اللہ فرمایا حبیبہ
من يارا وأما السائل فلا تنهر جڑا مقتا جڑا سائل توڑے بوہے تیاوے سوڑے او کو خالی بھی نہ بلائے او کو جنہ کی نہ دیوائے او کو عطا کر چھڑائے لوگو حضور کو اللہ نے کائنات دے خزانے دیا چابی عطا کر چھوڑے حضور دی اما سیدہ اما ابنا پاک سلام اللہ علیہا فرمے دن حضور دلک جلوہ گر تھی گائن مسنت موجود ہر کیا دہ دیا ایک نور دی بدلی ایئے حضور کو بدلی نے آنے کج کی تھے ول جو بدلی روانہ تھئیے سرکار میں نے اکھا کنوں کو ڈھر تھی گائن حضور اپنی جگت جلوہ فرمانا ہم مادہ دل حید جڑی مادہ پتری محمد ہوئے بڑی بیاربانی حضرات جڑی مادہ بے گئی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے اوماں کو کتنا محبت ہو سی جڑا حضور بی بی کو نئی نظرے مادہ دل ہی مجھے تھئیے اللہ اللہ علی سونا نتائی پر اکھا کنو ہو ڈھر تھی گائے غیبی جو آباد ہے یہ آبنا پریشان نہ تھی یہ نہ رولن والا ہے نہ گم تھی من والا ہے بلکہ رولے کو ملا والا ہے اجرے کو وسان ساری جگ دا سردار اکو نری رحمت فرشتے اکو کائنات سیر پہ کروے نے یاری بیٹا ہے سیر بھی کروان والے نوری جماعت فرشتہ دیے کائنات چپ چپ سکھ دائی آسمان آنے سکھ دے جنت آنے سکھ دیے ہورا آنے سکھ جان فرشتے آنے سکھ دے کائنات سیر کروان کی دیکھیں گائن اما سیر فرمے دن تھوڑی دیر دے بعد نور دی بدلی ایئے وقت حضور اپنی مسنتے پکھوڑے پاک جلوہ گرن اما دیئے میں جو ڈٹھے حضور دے لگواب سی این میرے نبی دے ہاتھ پاک اچھ چابی دا گچھا سفاید چابیان حیران تھیا یہ چابیان کی تھی آئین غیب جو آواد ای آمنا اے رب دا حبیب کائنات دے خزانے دیا چابیاں اللہ محمد کو دے چھوڑی آئین اے ظاہری طور تے دکھایا گئے نبی دی اما بیان کرے لیے حضور کائنات دے خزانے دیا چابیاں گھن کے آئین اللہ فرمائے یارا جو منگتا آوے خالی نہیں ملا ملا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھاری یا علیہ زندہ بار سرکار دی مقدر ذات غلام حضور کائنات دے خزانے دیا چابیاں گھن کے آئین حدیث پاکے آقا فرمین و انما آنا قاسمون ات میں تقسیم کرن والا ہاں واللہ یعطی ات اللہ عطا رب نے دے میں محمد کائنات جو دے گا علامہ محمد قاسم نانوتوی علماء دیوبندی چوٹی دا عالم دین انہاں اپنی کتابت لکھے فرمائے حدیث پاک بھامے جو کتاب العلم دے اندر ہے کیونکہ کچھ بندے آدم حدیث تو مراد حضور علم بنے دن انہاں بزرگ آکھے ایک ان مراد صرف علم نہیں وہ فرمائے دنیا دی کوئی نعمتی ہو جائی نہیں جڑی محمد حتھو نہ مل دیوں میں علم دی حضور کنو مل دے
ایمان حضور کنو مل دے پوتری حضور کنو مل دے کائنات دیاں نعمتاں ساریا شکر پانی لنگر پانی حضور کنو مل دے آو میرے نبی اتنا سخیم جو سخاوت دی کوئی حد کا نہیں مدینہ طیبہ دا پاک شہر اللہ تے کوئی کو مدینے جا پہارا نکھاوے اچھی آمین آکھو آلو حضور جڑے شہر دے قدم نے ون او شہر وی شان والا جڑی دھرتی تے قدم نے ون او دھرتی وی شان والی اے عاشقاں نوں پوچھو ہاں ہن بندہ تنقید میں کہنے کرندا ہوندا پر اپنا مذہب کہن ملو کہندا ہوندا لوک لگ دے تسا ناراض نہ تھیو اری متوجہ رہا ہے دکھے لگ دے جو بندے جی سرکار دی مقدس ذات غلام او لوگ قران پڑھدن حدیث پڑھدن 10 سال 12 سال مدرسے تے لائے درس نظامی دا کورس کیتا مفتی بن گئے تے ول منبر تے چڑھ تے بے عیب نبی دے عیب بندہ گولے ایتھے علم پڑھن دا فائدہ کیا آیا یارو ادب جنہ دے پلے ہے سب شے ہونا دے رلے ہے حدیث دا خلاصہ ہے فرمایا کل ایمان ادب دے وچ ادب ہے تے سب کچھ ہے اگے بزرگ دے ان بندہ اٹھ کتاباں دا پڑھیا ہویا ہووے تے ہووے بے ادب اے تساں شے سنیا ہوسی اساں وڈیاں دے کڈ سو دیا سے اللہ نہ کرے بندہ پڑھیا ہویا ہی ہووے تے ہووے بے ادب اُدھا علم کو کوئی فائدہ نہ دے سی چلو یہ سمجھ نہ آئی ہوئے پوچھو قبلہ کاری سلیم صاحب کرے شیطان استاد الملائکہ فرشتے دے استاد ائی وڈا عالم وڈا مفتی ائی وڈا مناظر ائی چپے چپے سجدہ کیتے اس 6 لاکھ سال عبادت کیتی اس کوئی چپا زمین دا نہیں بچا جتھے سجدہ نہ کیتا ہوے اس اب اللہ تیری زمین مک گئی ہے اور سجدہ کتھے کرا لیکن جدر ادب دی واری آئی ہے نبی دا ادب ہی نور مصطفیٰ دی تعظیم ہی اتھا اکریج دے کھڑ گئے علم دا مان کیتس اپنے مفتی ہون دا مان کیتس ادے آنا خیر امین ہو کرا اللہ فرمائے دیکھو کیا پتا تو چنگائی یا اے چنگائی اے تم اے جاندا اے چنگا اوہے جیڑے اکومت کو جھکر دا حکم دا پیا یار دے پور دی تعظیم کرنے دا پیا حیا کریا علم فائدہ دے ویا آکڑ کیتی ای ون علمی موہتے مرے نا عبادت موہتے مرے نا نکل ون یارو جڑا پہ ادب تھائے او عزازیل بن گئے جائے ادب کیتے او جبرائیل بن گئے آ جائے جائے ادب کیتے بھاویں مرد قبر چ تیرا لا چکے اجی انہاں دے قبر تے قران پڑھیندا پئے حضرت خواجہ غلام فرید غواث توحید کوٹ تو کوٹ بڑے جوان دا نا ہے وچ اس نال کو فرید جوانو فریدی تے بھاویں سعید تے بھاویں میری جکے ہی کے درد نوکر میں پہلے عرض کر گیا پیر بھائیو حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ کوٹ دا گھوٹ اج کنو 100 تے کئی سال پہلے حج دی سعادت کیتے اڈے کراچی علی بندرگاہ نہ بنی ائی بمبئی علی بندرگاہ تو حضرت خواجہ غلام فرید پہلی جہاز تے حضور دے شہر تے مکہ
حضور دے فتن دی اچسا آئین حضور دے فتن دی شان دیتی ایسا عاشق بول پائے اپنی مقدر دے فتن آگئے سا آدھے آہا پہنچو مجیدی آمکے اوہ شہر مبارک پکے اوہ شہر مبارک پکے زوکنا نا کو سبحان اللہ آہا پہنچو مجیدی آمکے شهر مبارك بكي شهر قاري سليم صاحب ولي دا کلام دیکھو جن قرآن کو سامنے رکھت کلام لکھے قرآن حدیث دا خلاصہ ہے جڑا مکے دا نام ہے قرآن چ اللہ سی مکے کو پکا کے حضرت خواجہ غلام فرید مکے دا نام ہے کتے تے جڑا قرآن چ نام ہے پکے دا نام ہے کتے تاکہ کلمہ دا کوئی آکھے تے تن پیر قرآن کو نہ سمجھا قرآن حدیث دا خلاصہ ہے وے پیر فلید دا کلام کیونکہ اللہ دا قرآن ہے چوتھا سپارہ ہے میں برکت کی تے پڑھدا پیا اللہ میری تلاوت کرن دا ثواب بزرگ ملک پیر بخش مرحوم دے روح کو ثواب پہنچاوے اونچی آمین آکھو فرمایا اولا پہلا بیت پہلا گھر خودی علی ناس ہے جگہ لوگا واسد نفائے للدی پہ مکہ اوکی تھائیں مکہ مکہ دا مانا تھی دے جیتا حجوم زیادہ ہوئے رش زیادہ ہوئے اکو کعبے کرو ود تے رش کی تھا زیادہ ہے فرمایا او برکت والی جاوی ہے تے جہانا کی تے ہدایت برکت بھی ہے حضرت خواجہ غلام فرید حضور دے اون شہر وچ پہنچن جتھ نبی دی ولادت تھئی اے جتھ نبی دا بچپن گزرے جتھ 53 سالا زندگی میرے نبی دی گزری حضور دے اون شہر وچ گئے عشق دی گال خوش بیٹھے بابا میں ہی وہاں سے خلوص پڑھدا پیا عاشق دا کلام ہے پڑھ دے کھڑن آ پہنچو مجیدی اوہ شہر مبارک پکے اوہ شہر مبارک پکے ہر ملک دی اپنی چال ہوندی ہے ہر علاقے دی اپنی بولی ہوندی ہے ہر علاقے دا اپنا رواج تے دستور ہوندے وا غلام فرید سیاں تیری عظمت کو سلام ہوئے جنے مکے چ گئے نا تے بیٹھے نے سرکار دی بولی ملک دی چال ملک دی ادا ول جوان کو جو پسند ہے گل بول پے اتے وا دیس عرب دی چالی خوش تر ہے خوب خسانی اے ہن تک میں سمجھاوا بیٹھا ادا کرے حضور دے شہر حضور دے مکے دیاں عظمت دے کے عجبا دیس عرب دیاں چالی خوش تر ہے خوب خسانی خوش تر ہے خوب خسانی یا وسر وطن دیاں گالی حضور دے ملک دی جڑی بولی دی چیز نا اپنے وطن نہ گالی بھول گئے ادے اٹھ کیا ہے چاس نا حضور دے ملک چے عرب دی دھرتی تے حضور دے گھر دے اندر حضور دے مکہ شہر دے اندر ادے وا دیس عرب دی چالی خوش تر ہے خوب خسالی خوش تر ہے خوب خسالی گیا وسر وطن دیا گالی سب خیش قبیلے سکے
جنہیں سمجھے میں اتا کھو جو سبحان اللہ جنہیں اتھ گئے دے سارے رشتے ہی بھول گئے سارے گھاری بھول گئے حضور دے ملک دی چس وکری آئیے آپ پہنچو مجیدی مکہ اون شہر مبارک بکے اون شہر مبارک بکے مکہ چچا سی والجوان مدینے چاہے آپ حضور دی چوکھٹ پاک دے قریب آئیں ایویں اپنے ہونٹ گھن وننا جو حضور دی چوکھٹ کو چما ول سے ول نے وینا ول جا کے دے خلیفہ پوچھے سونا خیر ہوے موقع ہی بندا پے چمن دا ارادہ ہے کہ ول جا کے دو او سونا ادب والے دی شان سونا ادب والے دا بازار بنے کر وچ بھی ادب کیتے ہن نے بازار ہے آپ نے اکھ چ نیر وہا تے اذن خلیفہ تو سہی سچے وے پر جڑے ویلے ارادہ کرنا بوسا دیواں تے منہ نے نہ تھوڑ نیڑے نے نہ ول میں کو اپنا عقل دے وے فریدا خیال کر تے دے تھوڑ کتھاں محمد دی چوکھٹ کتھاں تو ہی قابل کتھاں خیال کر اے حضور دی چوکھٹ ہی نڑ کن ول حضرت خواجہ غلام فرید حضور دے شہر وچ گئے چس نال گال کیتی سنو سنو فرمایا آ ڈٹھو مدینہ علی او جتھا وسدا کونین دا والی جتھا وسدا کونین دا والی ول کیا ادن ہے دھرتی اے بو نبی حضور اپنے گھر پاک مدینہ طیبہ وچوں لار پائے حضور دی جیب جھنڈا درم ہن میرے نبی درم چاہتے مدینے دی بازار تشریف دن گئے او دکان تے پہنچن جڑی دکان تے سیتے سوائے کپڑے مل دے ہن پوچھن دکاندارا میری ناپ دا کرتا ہے میری ناپ دا چولا ہے جی اسی ہے جڑے ویلے او آکھے کرتا ہے حضور فرمائے ان قیمت دسا او قیمت دسائی ہے جلے قیمت مکیے چار درہم قیمت ہے حضور پیسے دیتے اپنی جیب مبارک جو سرکار کرتا چاہ کے گھر پہنچن اللہ اکبر او گھر میرے نبی دا جتھا جبریل بغیر اجازت نہیں آمدا ملکو نبی دے دیوانے ہو کیونکہ بھائی صادق سے ول ول دسا کو صرف قرآن سنایا کرو میں کوشش کر رہی ہوں جو قرآن ہو رہے نبی دا او تھارے حضور دے منہ تے سرکار مسند جلوہ گڑھ کائنات گھر پاک ہن حضور دے دروازے تے آ گئے میرے نبی دے منہ تے آ تے سڈ مرن پے گئے سر مارے نے اللہ دی غیرت برداشت نہیں کیتا رب دی غیرت تقاضا تھے میرا حبیب آرام وچ ہووے میرے یار دے آرام وچ خلل آوے اللہ قرآن بھیجے او سر مارن والے او خیال کیتا کرو میرے نبی دے منہ تے آ تے سڈ نہ ماریا کرو آکھو تا قرآن سناوا چلا سورت حجرات نوجوانی کثرت نال محفل میں فقیر کو ملتے رہے میں اج کل نوجوان مولوی کو ہاتھ نہیں دیندے پر انہاں دی دھرتی کو سلام ہوئے یہ فون کر دے پوچھن جو کہڑے ویلے خطاب کرے سو یہ میرا منہ نہیں رب دے قرآن دی برکت دی وجہ ہے بھائی اللہ دا قرآن ہے 26 پارا ہے سنو فرمایا حتى
قرآن رب فرمائے کچھ لوگ ينادون كام وراء الحجرات من يار دموه دعات سنبرن فرما اكثر هم لا ياكلون انا بچو اكثر اوهم جڑ بے اقل انا دا اقل کم نئی کرے دا اللہ فرما یارا انا کو نس دو آج جے بعد جدا میرے محبوب دی دربار اچ آو حضور صحابہ وچ جلوہ کرنا ہوئن وقت نبی کو ساڈ نہ مرا ہے ولو انہم صبرو بلکہ صبر کر دے یار دی انتظار کرا ہے حتی تخرو جائی نہیں ہم یہاں تک میرا حبیب اپنی مرضی نال باہر تشریف جناوے لکان خیر اللہم فرما اے توڑے واسطے بہترے واللہ غفور الرحیم حتی اللہ بخشن والا بھی ہر بار سبحان اللہ سونے قبلہ صاحب زادہ سے تشریف فرمائے انہوں نے مہربانی تکی تھی اگر انہ دی مردی یہ پہلے پلٹ دے بھاویں پیچھے پڑھے وہ سمجھ گئے نیک لوگوں دی اولاد تے میرا وعدہ ہی نہ میں کوئی پریشانی کہنا اس سے زیادہ صحیح میں کہ صادق بھائی ول منہ جاتی سی ٹائم سیکری مت تھوڑا بچے تے مولوی کو اگلے پروگرام دی کام ہوندی ہے انہاں کو بھی رش پروگرام دا لیکن میرا جی وعدہ ہی میں کوشش کر رہی ہاں اے راضی ٹھیک ہوے رب دی راضی ٹھیک ہوے انشاءاللہ آل مانا محققان خطاب میرے برادر کا رسول سو دوسرے انشاءاللہ ایمان تازہ تھی سی چاہ سنال ایک دفعہ سبحان اللہ علیہ منوکری پیش کرا آؤ میرے نبی دے دیوانے ہو حضور دی سخاوت سنا والے ہو اج سا کوئی وقت لگ دے اسا بھرا کو بھول دے نہیں آئے سا کو وقت لگ دا اسا ہمسایا کو بھول دیو سے رشتہ دارا کو بھول دیو سے اسا اپنی دنیا دی پھوت جا گیو سے چند چچے دی پھوت نو کتاباں پڑھ پونا او پھوت چلی جڑک نہیں ہندی میں کئی کچھ اور نہیں بنے گا او میرے نبی دے دیوانے او حضور او کرتا پاک لہائے نے جڑا پئی ودے ان نو کرتا پاک سرکار سے بے تن فرمائے دل سرکار کرتا پاتے نبی سونے ہونے نا بچپن چ ہوئے تو سونے جوانی چ ہوئے تو سونے بخت نہ ملا او نبی سارے نبیوں کو ساری کائنات کو حسن دی خیرات ملی ہے تو مصطفیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چار یا علی زندہ باد آؤ میرے نبی دے دیوانے او حضور چولا پاک پاتے اوہیں سونے جڑا نو سوٹ پاتے نے حسن چ کئی گنائی دا فائی حضور کرتا پاک غلامہ دے اندر تشریف کرنا سیرہ چس کتاباں گوائن خصائص کبرا ہوئے مواہب اللہ دنیا ہوئے مدار دن نبوت ہوئے سیرت حلبیہ ہوئے اور مشہور زمانہ پیر کرم علی شاہ صاحب الادھری رحمت اللہ تعالیٰ علیہ دی سیرت دی کتاب ضیاء النبی شریف دے اندر موجود ہے میرے نبی آئے حضور دا ہے غلام انصاری اٹھی کے ہاتھ بتیا دے یا رسول اللہ یا حبیب اللہ اکثری قمیصا کساک اللہ ثیابا فی الجنہ آقا یا قمیص تمہیں گڈو یو کرتا تمہیں گڈو ہچا ایدے بدلے اللہ تک جنت دیا قمیصا عطا کرے سرکار نے فرمایا میں ہن پاک آیا اجا ہن کتھے نہیں ہن پاک آیا کیونکہ حضور دی زبان تے نہیں کبھی نہیں آئی چاہے جو منگے حضور ہولے عطا کر چھوڑی آئے ایسا کریم نبی جے امت دی تربیت کیتی ہے ایسی سونی سیرت سکتی ہے اج کئی قوم تے قبیلے دا بندہ ہوئے جڑا حضور دی سیرت سے عمل چ کرے زمانے چ اللہ عزت دے جائیں جائیں حضور دی سیرت تے
تے اللہ دی قسم او بھاوے قوم دا کوئی ہوئے جے کو لوگ کھٹیا قوم سمند ہوئے لیکن اس سیرت مصطفیٰ تے عمل کیتے اللہ اکبر لوگ قبرت آتے قرآن پڑھ دے پائیں میرے نبی دے دیوانے ہو حضور فرمائے میاں کھڑوان میرے نبی گھر پاک گائن جڑا کرتا لہایا نے او پاتے نے انہوں کرتا مبارک لہا کے ایک تہ کر کے آئین وہ انصاری غلام کو دیتے نے فرمائے ہاں میرا غلام ایک کرتا تو جگن سرکار وال مدینے پاک ہوں دکان تے پہنچن جتو کرتا پاک گیتانے فرمائے دکاندارا پیا میری لاب دا کرتا ہے جی سیاں ہے فرما کتنے دائے سیاں چار درہم دائے پیسے حضور دیتن میرے نبی واپس خیراما مدینے نگلی جو گزر دے پہ علم لوگو ایک گلی اچھ حبشن لونیے جڑی سر دے ہتھ رکھ درد بھری آواز چھروں دی بیٹیے میرے نبی انہا رومن شنیے حضور تنو برداشت نہیں تھیا میرے نبی اپنا تا اپنا دشمن تا رومنی میرے محمد گوارا نہ کر سکتے ان حضور جگہ لوگ سنے نا کھوی چو آنسو آوے نیان میں اہدا ہونا اسا تا اپنے تھیا گروے نے میرے نبی کہیں دی تھی دا رومن گوارا نہ کرے دے ہن کریم نبی ام المومنین ایمان والے دی اما غور کرے سو میرے دوستو نفرت محبت یہ کہنا بھرا جو غریب تھی نا بندے گلی بدل وینے سامنے اندا پیو بھرا او کیا یہ کہ مت کش منگ نے غریب ہے بوکھڑی ہے پہلے تو کو ہاتھ نہ دیتا جو دیتے تے پٹھے ہاتھ دیتے تے ایک ہاتھ منہ بے پسے تے اگلی گل تا اپ سمجھ گئے ہو سنو اے نبی سے دی سیرت نہیں حضور فرما ہر ایک نال محبت کرو سلام بتاؤ محبت نال پیش آؤ غریب نال ہتھ زیادہ پیار کرو اوندا دل خوش سی تو جے تو رب راہ نہیں تھی جے کو کوئی نہ ملدا ہوے او کو ملے تے جے نے کئی دکھ نہ سنے تو ساں سنیا کر ایک بڈڑی بی بی حضور نال کھڑی تے گل کرن دی کھڑی تے کرن دی کھڑی میں تو بڈڑی بی بخت والی جے کو حضور دا قرب مل گیا تے سرکار بڑی توجہ نال نہ گل سن دے کھڑے صحابہ حیران سونا سائیں اے تے بڈڑی اے شودی بولیاں بولیاں گل کرن دی کھڑی سرکار اودی گل توجہ نال سن دے کھڑے کافی دیر تک دی وڈیری دی عادت ہوندی او گل کیتے رکھن میرے نبی سنی رکھن تے مسکرا تے جواب دے دے رہے صحابہ یا رسول اللہ اے تے شودی بولی فرمایا وے جے کئی نہ سنے تا دی بولی تا میں محمد سنی ہے ان دے دکھ کون وڈاوے میں نہ وڈاوے بیا کون وڈاوے ہی واسطے بزرگ فرمانے وڈیری نہ بیٹھے گا یہ جڑے بڈڑے ہونا نا ایشو دے سکھ جانے تے خاص کر قبلہ صاحب زادہ سے ہی دور ہے میں اکھی نال پیو ماں کو روندا نٹھے ادن مولوی صاحب ہاں پتر سارے اتنا خررا تھی گئے اس سکھ دے سے ڈر دے سے متر کمڑی چ پوے علامہ کتے سکھ دے ایویں چھک دیے پیو ماں سکے بیٹا تیسا اپنی پوت جھو خطابہ دے رنگ جھو آو میرے نبی دے دیوانے ہو وقت بچاوا بس کرا جا اندر بھرا کر لگ دے تو ول میری طبیعت میں کیوں پے وانی تھوڑی تھوڑی تے میں تے تواری خاطر کوشش کیتی ہے جو گھیر تے تو گڈے وا تے اللہ سلامت رکھے چس نالا کو سبحان اللہ میرا مالک لا دی ٹیپو سارے دے بیڑے پار ایک دفعہ فوجیا کو سبحان اللہ آقا کریم دی مقدس ذات دے غلام سن دی سے اون اجن دو تے سوئی چڑھیے پر نے فون شروع تھی گیا پتہ نہیں مولوی کتے ہم بڑے سر میں کچھ ساڑھے ترائے وجہ تو فون ہنے نال شروع ہے اس طرح پر مقدس درے سن بھیڑے وجہ ہے دوستو آو سنو حضور آپ نے پیار دا درس دیتے سرکار فرمائے فرما کوئی غریب تھی گئے توڑے خاندان وچوں اون کرو نفرت نہ کیتی کرو اگر مدد کر سکدے وے تاں کیتی کرو مدد جیویں کر سکدے اون دے نال دکھ سکھ وڈائے کرو آکھو بخیر تکڑا تھی تیرے نال کھڑا ہے حوصلہ دے او تاکہ وہ بیلی کیو ساڈا
معاشرے دی او کٹھی نہ پائے ساڈے گھر گوشت پکدن ہمسایاں دے بال بھکھے بیٹھے رہن سکو پرواہ کرنی عمر مامن دی مان ولدی اماں صدیقہ بنت صدیق حضرت سیدہ اماں عائشہ پاک قسم خدا دی وجڑی پاک رسول دے گھر آئی ہے اے پاک رسول دے دادی قسم خدا دی یار کک جتنا نہیں کر سکدی اے ٹولی ابن سبا دی قسم خدا دل چسما او پتر حلالی نہیں او جڑا قدر نہ کرے ماں دی قسم خدا دی اب سر فرمیندے نے جڑا میری واری ہویا حضور میں کو فرمیندے ہیں عائشہ لبیک یا رسول اللہ فرما اج جنا سالن پکاویں واڑی پکاویں ذری پتلی پکاویں شوربہ زیادہ بناویں آقا پنڈت ڈو ہیں فرمایا کوئی فرق نہیں ذری چوکھی تھاڑی بناویں مت ہمسایاں دے گھر نہ پکے اڈے اڈے سوچا اسائی کھا گھنسو اپنا نبی دی سیرت سنو او بیٹی رونی بیٹھی ائی حضور فرمائے تے گکا بڑا ہونا ہے کھڑے
کرم تھی گئے جلتی جلتی بوا کھولس حضور دے قدمہ چڑھائے گئے صحیح فرمائے میرا غلام ای بچی کو جان دی جی سیا فرمایا ای دے پیسے گم تھی گیا رو دی بیٹھی ای پیسے میں دیتا ول رو دی ای مالک صدا دیسا صحیح فرمائے میرا غلام وی آج مائی دا سامر بڑھ کے آیا کھڑا آج میں محمد مو کو دیکھی آج تک کچھ نہ آتی صحابی دے اکھائی جو آسو ہے یا رسول اللہ یا حبیب اللہ مائی تر غلام ای تری غلام سزا تا سزا رہ گئی میں کونہ جو ای کو سزا دے ماں آج جڑی بے کو محبوب دے گھر کے نامر دا سبب بنیے سوڑے توڑے نا تو توڑے قد میں تو ای کو ویر پیا گھڑے ماں چاسنا لکھو سبحان اللہ یا رسول اللہ توڑے قد میں تو ویر پیا گھڑے نا توڑے آمر دے سہرے سے قربان پیا کرے نا آج دے بعد لوڈی نہیں ایکو اللہ واسطے آزاد پیا کرے نا تی اپنی بیٹی پیا بڑے نا رنگ لگ گئے عید ملاد دی ہر کوئی خوش دس ہن تا مسکرا دیا کھجا میں سبحان اللہ یہ چہرے تے مسکرا ڈوسی اس اللہ خبر تھا تو سے رنگ لگ گئے عید ملاد دی ہر کوئی خوش دس خوش دس جائے میرے نبی کنو جو منگے فرمایا وعمل مسا الى فلا تبنہار حبیبا جیڑا سائل آوے جو منگے عطائی کرا ہے تجھڑ کے اینا دیوائے صحیح فرمین و اینما انا قاسمون ات میں تقسیم کروا لہا واللہ یعطی ات اللہ عطا کروا لائے صحیح فرمائے انا محمد فی السماء میرا آسمان دنا احمد و محمد فی الارض ات زمین دنا میرا محمد سبحان اللہ آقا فرمیدن آمر نبی فرمائے انا اولهم خلقا و آخرهم باسا میں پیدا پہلے تھی آیا بعد چاہتے ایرے خود میں دوڑے تک پڑھنا تو میں کہ مت اللہ ہی پوہن تو میں تقریبا یار یا لگنا دے یار ہمیں اتے پڑھ چھوڑے پھر بھی ہے میں ایک ضمیر ناراض نہ تھی سو کہ تو کوئی پتہ ہے سا کوئی ہے میں جان نہ صاحب زیادہ سینہ مصروفیات اور میں کو جے تو سچا سے میں سنوں بیٹھے دے میں کہ چلو میں لگا رہا چلو بھی میری خیر ہے میں فوجی ویسا تے اونے ٹائم کوئی بھی ہے مس تھی ونے وعدے خلافی تھی اچھی گال دا کہنی نا کھار دیتا ہین اونے تو تیا دا گال سا کو کھا گئی کھار دے ہین تو پتا تو کو تا کہنی میں کو پتا زیادہ جدا ہے مصروفیات ہے ناراض نہ تھی سہوڑ را بھی تھی کیونکہ ہر شہدہ لحاظ کرنا ہوں دے ساری دی مداری ہوں دے یہ کہنی ہوں دے بھی بس چمبر گیا تھے اپنی مردی بیٹھی کی تھی اللہ سارے کو سلامت رکھے اے میرے بھائی سفر دا ساتھی ہے اے توجہ کرتے سونا ہے چاہ تو دا مہمان ہے ان دے بعد والے انشاءاللہ جی میں پروگرام ہے جاری راسی اللہ سارے نے ملاد حضور دایا گئے اسد شان منا تیری بڑا میاں